صاحب ہوراں دی۔ استاد جی، اجازت ہے کہ سائیں، تریڑیاں نال متھے تے وٹ پاونا، ایسی وگڑی طبیعت دی کوئی لوڑ نہیں۔ تریڑیاں نال متھے تے وٹ پاونا، ایسی وگڑی طبیعت دی کوئی لوڑ نہیں۔ اسی کملے ہیں کملا سانوں رہن دے، کسے ناں یا کنیت دی کوئی لوڑ نہیں۔ اور عاشق ہوندے نیں پہلے وی تکلیف وچ، کہیں اچیچی اذیت دی کوئی لوڑ نہیں۔ ہے مسلمان تے بس مسلمان ہیں، ایس فرقہ واریت دی کوئی لوڑ نہیں۔ اور ساڈا اسلام بھائی چارے کان آکھدا ہے، ظلم تے بربریت دی کوئی لوڑ نہیں۔ اللہ پاک و محمد، علی فاطمہ، لال انہاں دے دوویں نے حسن و حسین، اساں پنج اور 12 دا لڑ پھڑ لیا ہے، یار تیری سنیت دی کوئی لوڑ نہیں۔ اساں پنج اور 12 دا لڑ پھڑ لیا ہے، یار تیری سنیت دی کوئی لوڑ نہیں۔ بہار جی، خداوند دا خزانہ اتھ سنیندا ہے تپیندا ہاں، کلا میں نہیں زمانے نوں وکھیندا ہے تپیندا ہاں۔ خداوند دا خزانہ اتھ سنیندا ہے تپیندا ہاں، کلا میں نہیں زمانے نوں وکھیندا ہے تپیندا ہاں۔ ایڈا کلا میں نہیں زمانے نوں وکھیندا ہے تپیندا ہاں۔ ایڈا احسان کملا نہیں جو در سائیاں دا چھڈ دیواں، جیہڑے ویلے صدا کردا ڈھہیندا ہے تپیندا ہاں۔ اور اک شعر اپنے مرشد دی شان وچ کہ سلطاناں دا سلطان سدیندا اے، سوہنا پاک نبی دی آل اے۔ ایندی ہاتھیاں آن گدائی کیتی، میرا پیر بڑا لجپال اے۔ اور اتھوں قطب زمان کئی جھولیاں بھر گئے، بیٹھا کردا کرم کمال اے۔ میرے ورگے کملے رنگ چھڈدا اے، ہک مہر دی نظر دے نال اے۔ اور شعر ویکھنا کہ ہاتھی وان دا چن شہزادہ، جیہدا نام نظر سلطان اے۔ جیہدا نام نظر سلطان اے، ایہدے حکم دی نانگ تعمیل کریندن، اے تاں او سرخیل جوان اے۔ اور ایہدے در توں خالی کوئی نہیں ویندا، میں تاں ویکھ لیا احسان اے۔ آ دکھ سنوایوم سوہنے سائیں نوں، پورے کر چھوڑس ارمان اے۔ آ دکھ سنوایوم سوہنے سائیں نوں، پورے کر چھوڑس ارمان اے۔ اور شعر ویکھنا مہر سنی کالوانہ صاحب کہ کیہڑا شعر تسی حکم کیتا ہے کہ دھمی چا لئی سوٹی تے رلک پیا، نت نت جو بھونا ہوندا ہے۔ ایہہ سنی کالوانہ صاحب دی فرمائش ہے۔ دھمی چا لئی سوٹی تے رلک پیا، نت نت جو بھونا ہوندا ہے۔ بندے بندے دی گل وی سننی ہوئی، اگوں کتیاں ہی پونا ہوندا ہے۔ در در احسان گدا کر کے حصہ رزق دا لونا ہوندا ہے۔ پچھاں ہٹدیاں کئی نہیں سیج سراہنے، راتی بھوئیں تے سونا ہوندا ہے۔ اور شعر مہر سنی سجوکا صاحب دی فرمائش تے کہ کسے، او تے میرا سنی سجوکا بیٹھا بھائی۔ جی ہاں۔ کسے دتے چا، کسے دتے چا چا کے لتھے ہوئے کپڑے، اوہے کئی ڈنگ یار ہنڈا لئے۔ کیہڑے یار وڈے تے سنبھن سوارن، خود دھوتے چھنڈ کے پا لئے۔ اور اتھے پکھیاں ہن احسان سجوکا، اتھے رات دے پہر نبھا لئے۔ دھمی اللہ دے ناں دے منگ لئے لقمے، کسے کدھ نال بہہ کے کھا لئے۔ بھائی راضی رہیا، ٹائم تھوڑا ہے، میں اپنے توں بعد دعوت دیساں پنجاب۔